یہ اس پاکستان کی بات کرو جو انہوں نے بنایا بابیاں پاکستان۔ پیر سید جماعت علی شاہ صاحب غازی علم الدین دے جنازے نال موجود سن، جدو شاہ جی بڈھے سن نپ کے لے گئے، غازی علم الدین دی چارپائی رکھی گئی تے مریداں نے چہرے تو کپڑا لان دی کوشش کی تھی، غازی علم الدین نے آل رسول پیر جماعت علی شاہ صاحب بڈھے ولی کامل وقت غوث اور بانی پاکستان دے نال کھڑے ہو کے پاکستان بنان والے پیر سید جماعت علی شاہ صاحب فرمان لگے، اوے مریدو منہ تو کپڑا نہ لاؤ، غازی علم الدین دے پیراں تو کپڑا لاؤ۔ تے پیر جماعت علی شاہ صاحب پیراں تو کپڑا لوا کے غازی علم الدین دے پیر چمے، قیامت تک دسیا میں آل رسول ہو کے کیوں چمے؟ اے ترکھان دا پتر نہ حافظ نہ قاری نہ مولوی نہ صوفی نہ زاہد، پیر جماعت علی شاہ صاحب نے پیر چم کے دسیا، فرمایا جس نسل دا ہوئے جس قبیلے دا ہوئے میرے نانے دی عزت تے پیرا دے وے تے سید بھی دے پیر چمن واسطے تیار ہے۔ ہم اس پاکستان کی بات کر رہے ہیں، ہم جدید پاکستان ہمیں نہیں چاہیے جس میں ممتاز قادری کو قاتل کہا جائے۔ ہم پرانے پاکستان کی بات کر رہے ہیں جس میں علامہ اقبال جدو پیر جماعت علی شاہ صاحب ایک گل کی تھی تے جنازے تو پہلے علامہ اقبال کلندر لاہوری کھڑے ہو کے گل کی تھی پیر سید جماعت علی شاہ صاحب نو، انہاں تے پیر چومے، پھر اقبال دا بھی کچھ نہ رہا۔ اقبال کہنے لگا شاہ جی اسی تے گلاں ہی کردے رہ گئے، ترکھان دا پتر بازی لے گیا، کیا جو دے پیر سید زیادہ چم رہا؟